السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده اللہ فلا مضل له ومن يضلله فلا هادی له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه كثيرا كثيرا۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا، واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ صدق اللہ مولانا العظیم۔ احباب مکرم، سامعین محترم، آج رمضان المبارک دی 20 تاریخ سن 1443 ہجری اور 22 اپریل سن 2022 ماہ رمضان، ماہ سیام دا تیسرا خطبہ جمعہ ہے۔ والدین کے حقوق اور حقوق اس عنوان نال اج دا خطبہ جمعہ معنون ہے، اور لفظ حقوق نو تسی سارے جان دے ہو، حق دی جمع حقوق، اور لفظ حقوق یعنی عین نال اس دا معنی ہے نافرمانی۔ عام فہم لفظاں دے اندر انج سمجھ لو کہ ماپیاں دے فرما بردار دا مقام کی ہے اور انہاں دے نافرمان دا انجام کی ہے۔
ابن ماجہ شریف دی روایت ہے، حضرت ابو امامہ باہلی رضی اللہ تعالیٰ عنہ اس روایت دے راوی نے فرماتے ہیں، ایک بندہ نبی اکرم حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خدمت عالیہ وچ حاضر ہویا، آ کے کہندا ہے ما حق الوالدین علی والدہما، اولاد دے ذمے والدین دا یا رسول اللہ کنا کو حق ہے؟ اولاد دی زندگی دے اندر والدین کی حیثیت رکھ دے نے، انہاں دا کی مقام ہے اور کی ہونا چاہیے ہے؟ آپ صلی اللہ علیہ وسلم نے حقوق الوالدین تے کوئی لمبا چوڑا درس ارشاد نہیں فرمایا، کوئی تقریر، کوئی خطبہ، واعظ، سونے نے دو گلاں کیتیاں تے یادگار کیتیاں۔ کیوں بھئی؟ آندے نے نا سونے دی ہر گل ہی سونی ہوتی۔ استاد محترم ایک بات سنایا کرتے ہیں اپنے بیانات دے اندر کہ ایک وڈیرے جائے اماں جی حج کر کے آئے تے ہن کول پوترے پوتریاں سارے بچے بچیاں کٹھے ہو کے بہ گئے تے پوچھن لگے کہ اماں بیبے دس ویکھیا کی ہے؟ ہن اماں جی وڈیرے سن، کوئی پڑھے لکھے بھی نہیں سن، نہ انہوں نے کسی جگہ دا نام ہوندا سی، نہ انہوں نے پتہ سی یہ جگہ کیویں بنی تے کیوں بنی، لیکن جواب انہاں محبت وچ گجیا تے بڑا سونا دیتا۔ جدوں پوتریاں پوترے پوچھن کہ اماں جی کی ویکھیا جے؟ آندی ہے وے جاؤ وے میری جان چھڈو، سونے دی ہر شے ہی سونی جی، سونے دی تے انجی سونے مصطفیٰ دی ہر گل ہی۔ آپ نے فرمایا اوتی تو جوامع الکلم، اللہ نے مینوں جامع کلمے عطا فرمائے نے۔ یہ حدیث بڑی معروف ہے کہ 6 خوبیاں آپ نے بیان کیتیاں کہ مینوں 6 خوبیاں اللہ نے عطا فرمائیاں نے، اور 6 دیاں 6 پھر کسے وقت بیان کریں گے۔ انہاں وچوں سب تو پہلی یہ ہے کہ اوتی تو جوامع الکلم، اللہ نے مینوں جامع کلمے عطا فرمائے نے۔ جامع کلمے دا معنی کی ہوندا ہے کہ سونے جیڑی گل سمجھانا چاہتے نے وہ گل تے چھوٹی جہی ہوندی ہے پر او دے وچ معانی اور مطالب بہت زیادہ ہوتے ہیں، اینوں کہیدا جامعیت۔ تو اس حدیث دے اندر بھی جامعیت نظر آندی ہے سانوں۔ صحابی کی پوچھدا ہے کہ ما حق الوالدین علی والدہما، والدین دا اولاد دے ذمے یا رسول اللہ کی حق ہے؟ تے ہن جواب سنیا جے، آپ نے فرمایا ہما جنتوں کا و نارو، بس ہما جنتوں کا و نارو کا کی مطلب؟ اے پوچھن والیا تیرے والدین ہی تیرے واسطے جنت نے تے تیرے والدین ہی تیرے واسطے جہنم نے، اینی کو گل کہی۔ مطلب معنی کی وضاحت کیا ہے اس حدیث دی کہ انہاں دی فرما برداری کرے گا تے جنت دا حقدار بن جائے گا، تے جے انہاں دی نافرمانی کرے گا تے جہنم دا ایندھن بن جائے گا۔ والدین دی اہمیت اور انہاں دی خدمت دا اجر اور ثواب کتنا زیادہ ہے اور اللہ دے ہاں عمل کتنا محبوب ہے کہ میرے پاک پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ایک دفعہ میں نے خواب آیا تے خواب دے اندر میں اللہ دا جنت وینا پیا۔
اللہ اکبر۔ تے جنت دے اندر میں اپنے ایک صحابی حارثہ بن نعمان دی قرآن پڑھ دیاں آواز سنی۔ قرآن اللہ دا ہوئے، پڑھن والا نبی دا صحابی ہوئے، تے جتھے پڑھ رہا ہے وہ جگہ جنت ہوئے، سونے تے سہاگا نہیں۔ فرمایا صحابیوں میں رات خواب دے اندر جنت ویکھی، حارثہ بن نعمان اپنے پروانے دی آواز جنت وچ قرآن پڑھ دیاں میں سنی۔ صحابہ کرام نے متجسس انداز میں پوچھیا یا رسول اللہ کیوں ایسا کیوں ہے، ایدہ کی عمل ہے، ایدی کی شان ہے، کیوں ہے، کس وجہ تو اتنی شان بنی کہ جنت دے اندر قرآن پڑھ دے؟ تساں سنیا خود اپنے کناں نال۔ آپ فرماندے نے اینو اللہ نے اے اجر تے اے ثواب تے اے وڈیائی تے اے عزت تاں عطا فرمائی ہے کہ اے حارثہ جڑا ہے اپنی ماں دا بڑا فرما بردار سی، تے ماں دی فرما برداری ساری زندگی کردیاں دنیا تو چلا گیا، آج جنت دے اندر قرآن پڑھدا میں اپنے کناں نال آپ سن کے آیا۔ کوئی یہ دے جنتی ہونے شک ہے؟ جنت دے اندر اس حارثہ دی آواز کنے سنی؟ میں تے نہیں سنی، تساں بھی تے جے سونے نے سنی ہے نا او دی زبان تے سانو اپنی اکھاں نالوں زیادہ یقین ہے۔ اللہ اکبر۔ فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم وَقَضَىٰ رَبُّكَ تیرے رب نے فیصلہ کر دیتا ہے اللہ تعبدوا الا ایاہ، اللہ تو سوا کسی دی عبادت ہونی چاہیے نہیں۔ عبادت دے لائق کون ہے؟ صرف اور صرف ہے ایک ذات واحد عبادت کے لائق، زبان اور دل کی شہادت کے لائق ہے ایک ذات واحد عبادت کے لائق، زبان اور دل کی شہادت کے لائق، اسی کی ہے سرکار خدمت کے لائق، اسی کے ہیں فرما اطاعت کے لائق، جھکاؤ تو سر اس کے آگے جھکاؤ، لگاؤ تو لو سے اپنی لگاؤ، اسی کے صدا عشق کا دم بھرو تم، اسی کی طلب میں مرو گر مرو تم۔ اللہ اکبر۔ اللہ سونے دیاں عبادتاں فرمایا میرے تو سوا اور کسے دی عبادت نہیں، اپنی عبادت تو فوراً بعد بغیر کسے تاخیر تو بغیر کسے وقفے تو اپنی عبادت دا بیان کر دیاں ساری اللہ فرما دینے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ اے
عبادتاں میریاں کرنیاں نہیں تے احسان اپنے ماپیاں تے کرنا ہی۔ اللہ اکبر۔ دو ایتاں ایک خطبے دے اندر میں پڑھیاں کنیاں؟ سورت بنی اسرائیل دا تیسرا رکوع شروع ہو رہا ہے، 15ویں پارے دا بھی تیسرا رکوع اور سورت بنی اسرائیل دا بھی، اور اس رکوع دیاں پہلیاں دو ایتاں نے اللہ ذوالجلال والاکرام نے ان دو آیات دے اندر والدین دے 6 حقوق بیان فرمائے۔ کنے؟ 6 حقوق ذرا سن لو اجمالاً، میں اکٹھے تو انہوں پہلے گنوا دیواں تاکہ دل دی تسلی ہو جائے۔ پہلے نمبر تے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے ماپیاں نال احسان کرنا ہے۔ پھر فرمایا اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا اُفٍّ۔ دوسرے نمبر تے فرمایا تیرے والدین دوویں بڈھے ہو جاندے نے یا انہاں دوواں وچوں ایک بڈھا ہو جاندا ہے، فَلَا تَقُل لَّهُمَا اُفٍّ، انہوں اف وی نہیں ہو آکھنا، یہ دوسرا حق ہے۔ تیسرے نمبر تے فرمایا وَلَا تَنْهَرْهُمَا، اپنے ماپیاں نو جھڑکنا بھی نہیں ہو، انہوں ڈانٹنا بھی نہیں ہو۔ چوتھے نمبر تے فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، انہاں نال گل کرنی ہے تے بڑی عزت احترام نال کرنی ہے۔ کنے ہو گئے؟ 4 حق، ایت 1 حق 4۔ ہن دوسری ایت شروع ہو گئی، 5واں حق فرمایا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، اپنے والدین دے سامنے عاجزی دے تے نرمی دے کندھے چکا کے رکھیا کر، انہاں دے سامنے اونچا نہ ہویا کر۔ اللہ اکبر۔ انہاں دے سامنے ایویں پونگیاں نہ ماریا کر، انہاں دے سامنے اپنا وڈا پن نہ جتلایا کر، یہ 5واں حق ہے۔ اور 6ویں نمبر تے فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا۔ انہاں دے واسطے اللہ فرماندے نے میرے سامنے ہاتھ چک لیا کر، انہاں واسطے دعاواں کریا کر۔ اللہ جی میں چھوٹیاں ہوندیاں انہاں مینوں پالیا ہے، چھوٹیاں ہوندیاں جی میں میرے تے شفقتاں کیتیاں نے، چھوٹیاں ہوندیاں جی میں میرے تے رحمتاں کیتیاں نے۔ اللہ ایویں تو بھی انہاں تے اپنی رحمت دا نزول فرما دے۔ رب ارحمہما کما ربیانی صغیرا، یہ دعا اللہ فرماندے نے میرے کو کردہ ہی رہا کر۔ اللہ اکبر۔ یہ 6 حقوق فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے والدین نال احسان کرنا ہے۔ احسان دا معنی کیا ہے؟ میں تفسیر مظہری دے وچوں مولانا ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ دی لکھی ہوئی ہے تفسیر دی کتاب ہے تفسیر مظہری، کہ والدین نال احسان دا کی معنی ہے؟ فرماندے نے جو اپنے واسطے پسند کرنا ہے وہی اپنے امی ابو واسطے پسند کریا کر۔ جڑا لباس آپ پسند کرنا ہے وہی لباس اپنے ابو واسطے تے امی واسطے پسند کریا کر۔ جو کھان پین واسطے خود پسند کرنا ہے یہ ہوئی اپنے والدین واسطے پسند کریا کر۔ انہوں اللہ اکبر کوئی غلط چیز، کوئی ردی چیز یا کوئی فضول چیز نہ لیا کے دیا کر۔ جو آپ کھانا ہے انہوں بھی کھلایا کر، جویں دا آپ پہننا ہے انہوں بھی پہنایا کر۔ یہ ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ اور
کتے فرمایا وَقُلْ قَوْلًا كَرِيمًا، اینا نال گل بڑی نرمی نال تے بڑی ملائمت نال اور پیار نال محبت نال عزت اور عظمت نال اینا نال گل کرنی ہے۔ ایدہ معنی بھی مولانا ثناء اللہ نے تفسیر مظہری دے اندر کیتا، فرمایا جس طرح ایک غلام اپنے آقا دی گھر دی چوری کر کے دوڑیا ہوئے، اللہ اکبر، اس مالک نے اس غلام نو تلاش کرنے واسطے پچھے پیادے دوڑائے نے کہ جاؤ انہوں لب کے لے آؤ، انہیں کیوں چوری کیتی ہے۔ او دے نوکر اس غلام چور نو لب کے لے آؤ دے نے، ہون اے غلام چوری کرنے والا اپنے آقا دے سامنے اپنے مالک دے سامنے گلاں کر رہا ہے، اپنی رودات سنا رہا ہے کہ جناب میں کیوں چوری کیتی۔ سناندیاں اڑ جاندہ ہے، دو لفظ بولتا ہے، رک جاندہ ہے، پھر بولتا ہے، پھر اڑ جاندہ ہے، او دے تے اپنے مالک دی دہشت چھائی ہوئی ہے۔ فرمایا جس طرح یہ چوری کرن والا غلام اپنے ظالم آقا دے سامنے ڈردا ڈردا تے چکدا چکدا بولتا ہے، فرمایا اس طریقے نال اپنے والدین نال گل کرنی۔ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، عزت والی نرمی والی گل۔ اللہ اکبر، تواڈے والدین میرے والدین پھر بھی مسلمان، اللہ اکبر، آؤ میں تانوں ایک ایسے عظیم شخص دی، ایسے عظیم انسان دی سیرت دی جھلک بخاواں کہ جیڑا آپ تے اللہ دا نبی ہے تے باپ او دا مشرک ہے، باپ او دا مسلمان نہیں مشرک ہے، اور نمرود ظالم مشرک بادشاہ دا قریبی اور مقرب ترین ہے، اقرب قریب ہے۔ اللہ فرماندے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ، سارے آکھو سبحان اللہ۔ وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ میرے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، جیڑی میں تواڈے تے کتاب نازل کیتی ہے، اس کتاب دے اندر اپنی جد امجد ابراہیم دا بھی تذکرہ لوکانوں پڑھ کے سنایا کرو۔ انہو کان صدیقا نبیّا، میرا ابراہیم تے میرا صدیق نبی سی۔ اللہ سونیا میں اپنے ابراہیم دادے دی سیرت دا کیڑا پہلو بیان کراں۔ اللہ فرمان دینے ویکھنا، اپنے باپ نو ابراہیم واز کرن لگے نے، میری توحید دا راہ وکھان لگے نے، میرے ابراہیم دا رد عمل دسو تے نال پھر جڑا او دے باپ دا رد عمل ہے وہ بھی بیان فرما دیو۔ فرمایا اذ قال لأبیہ یا ابت لم تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا یا ابت انی قد جاءنی من العلم ما لم یاتک فاتبعنی اہدک صراطا سویا۔ یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا۔ یا ابت انی اخاف ان یمسک عذاب من الرحمن فتکون للشیطان ولیا۔ یہ سورہ مریم ہے، 16واں پارہ ہے، 4 ایتانے دے 4 دے شروع تو یا آباتے یا آباتے یا
अबद या अबद, ऐ मेरे अब्बा जी, ऐ मेरे अब्बा जी, लिमा ताबुदु मा ला यस्मउ वला युबसिरु वला युगनी अनका शैया। अब्बा जी जेड़े सुनते नहीं, जेड़े वेंदे नहीं, जेड़े तुहाडी मुश्किल कुशाई नहीं कर सकते, अब्बा जी इन्हां दी इबादत क्यों करदे हो? या अबदी इन्नी कद जाअनी मिनल इल्म मालम यातिका फत्तबिनी अहदिका सिरातन सविया। अब्बा जी बेशक मैं तुहाडे तो छोटा वां, बेशक तुसी मेरे तो वड्डे हो, भावें तुसी मेरे बाप हो, भावें मैं तुहाडा पुत्तर हाँ, पर अब्बा जी सुन लो, जेड़ा इलम मेरे कोल आया है वो इलम तुहाडे कोल नहीं। मेरी पैरवी कर लो, मैं तुहानू सीधे राह वल टोर दियांगा। या अबद ला ताबुद शैतान इन्न शैताना काना लिर्रहमान असिया। अब्बा जी शैतान दी इबादत ना करया जे, शैतान ते अल्लाह दा बड़ा ही ना फरमान है। या अबद इन्नी अखाफु यमस्सका अज़ाबु मिनर रहमान फतकून लिश्शैतान वलिया। अब्बा जी मैनू ते डर लगता है कि तुहानू अल्लाह दा अजाब ना आ पकड़े। अब्बा जी तुसी जहन्नम दे अंदर जांदे हो, मेरे कोलों बर्दाश्त नहीं होंदा। अब्बा जी ऐसा ना होवे किसे किते तुसी शैतान दे दोस्त बन जाओ। अल्लाह अकबर। एडी खैर खाई वाला पुत्र ने वाज कीता है, एडी हमदर्दी वाला वाज कीता है। वो जेड़ा जहन्नम तो बचाए ओदे नालों ते वड्डा खैर खा है ही कोई नहीं। क्यों भाई बेटे इब्राहीम दे वाज खैर खाई नजर आउंदी है कि नहीं? ऐस ऐत नूं पढ़ी है जड़ी आखिर ते मैं पढ़ी है, या आबा ते इन्नी अखाफ हो, अब्बा जी मैनूं तो डर लगदा है ऐ या मस्सा का अजाब मिनर रहमान। अब्बा जी किते तुहानू अल्लाह दा अजाब ही ना छू जाए, अल्लाह दा अजाब ही ना पहुँच जाए। फतकून लिश्शैतान वलिया, तुसी शैतान दे दोस्त ना किते बन जाओ। मैं तो इस गल तो डरना। इन्नी हमदर्दी, इन्नी खैर खाई, ते हुण प्यो बोलिया। कौन बोलिया? पुत्र ने ते अदब ते एहतराम ते प्यार ते मुहब्बत वाली हद कर दी, लेकिन बाप सियाणा नहीं सी, समझदार होंदा पुत्र नूं उठ के सीने नाल ला देंदा, ओदा मूँह चुमदा कि एडा सियाणा पुत्र है मेरा। ना ना, ओनू ये गल्लां रास नहीं आईयां। ते की कहंदा है अरागिबुन अंतान आलिहती या इब्राहीम, अरागिबुन अंता अन आलिहती या इब्राहीम। अपनी पंजाबी जुबान ही तर्जमा सुन लो। पुत्र इब्राहीम मुड़ना ही कि नहीं इन्हां कम्मां ते? ओए इब्राहीम इन्हां तो बाज आउणा ही कि नहीं, मुड़ना ही कि नहीं? सुन लै, ला इल्लम तंतहि, जे तू ना मुड़ियो, बाज ना आयो, ला अर्जो मन्ना का, मैं रजम कर दियांगा तेन। लो खैर खाई दे जवाब अल्लाह अकबर। ये किस तरह का रवैया है बाप का? चूँकि मुशरिक है, और एक कुलिया याद रखना, मुशरिक दलाइल दे अंदर हमेशा नरम ते तबीयत दे अंदर हमेशा गरम। मुशरिक दलाइल च नरम ते तबीयत च गरम, ते मवाहिद तबीयत च नरम ते दलाइल च हद कर देंदा है, अखीर कर देंदा है। ये अल्लाह दे पैगंबर इब्राहीम दे मुनाजरे ते तुसी सुनते ही रहंदे हो। हुण इस बाप मुशरिक कोल चूँकि दलील कोई नहीं सी,
تے طبیعت گرمی، اوے ابراہیم مڑنا ہے کہ نہیں، تو باز آنا ہے کہ نہیں، میں تینوں پتھر مار مار کے سنسار کر دیاں گا، تے جے نہیں تے وَاہْجُرْنِی مَلِیًّا، جے میرے ہتھوں مرنا نہیں ہو تے پھر میرا گھر ہی چھڈ دے، پھر میرا جے مرنا نہیں تے پھر میرا گھر چھڈ دے۔ ابراہیم علیہ السلام نے یہ نہیں آکھیا اچھا ابا وچوں فکر تینوں گھر دا ہے، میں سمجھ گیا تینوں وچوں تینوں گھر دا فکر چاہ چڑھیا بڈھے بارے تینوں گھر دا، تینوں میں نہ گھر دا خواب وکھاواں، تینوں گھر ہور نہ میں لب کے دیاں کوئی یہ نال ودیا، نا آکھیا میرا گھر چھڈ دے۔ تے اللہ دے پیغمبر ابراہیم کی کہندے نے، فرماندے نے سلام علیک، سلام علیک، سأستغفر لک ربی انہو کان بی حفیّا۔ ابا جی جے گھر تانوں چاہیدا تے پھر تواڈے تے سلامتی ہووے، اے گھر تانوں مبارک ہووے، میں جا رہا واں سأستغفر لک ربی، ابا جی میں پردیس دیاں راواں وچ ٹراں گا، میں کھجل ہوواں گا، پر ابا جی میں وعدہ کرنا واں تواڈے واسطے اللہ کولوں پھر بھی بخشش منگدا ہی رواں گا۔ کدی کوئی پتر انج دا ہویا ہے اج؟ الا ماشاءاللہ کوئی سنیا جے کوئی مثال کہ پیو نے یا ماں نے ماریا ہوئے تے پتر آکھے میں اللہ کولو تیرے واسطے معافی منگاں؟ اللہ اکبر۔ اے ابراہیم ہے علیہ السلام، باپ مشرک دا احترام کیتا ہے۔ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا اے میرے ابراہیم لے ہن میں تینوں پتر ایک دین لگا، انہوں تو آکھے گا نا میں تیرے گلے تے چھری پھیرنی ہے تے انہیں تاں بھی انکار نہیں کرنا۔ سمجھ آئی جے نا؟ حضرت اسماعیل علیہ السلام، واقعہ سنانا مقصد نہیں، اللہ اس بیٹے دی بھی تعریف کر رہا ہے، فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا۔ میرے پیغمبر سونیا میرے اسماعیل دا بھی ذکر کرنا جڑا وعدیاں دا سچا سی تے بڑا صدیق تے میرا رسول نبی سی۔ اللہ اکبر۔ وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ وَالزَّكَاةِ، میرا اسماعیل اپنے گھر والیاں نماز تے زکات دا حکم دین والا۔ وَكَانَ عِندَ رَبِّهِ مرضیہ، میرا اسماعیل میرا بڑا ہی پسندیدہ سی۔ اللہ اکبر۔ یہ بات ثابت ہوئی کہ جڑا اپنے ماپیاں دا فرما بردار ہوئے گا نا اللہ اولاد بھی فرما برداری عطا فرمائے گا، تو جے اپنے والدین دا نا فرمان ہوئے گا تے اولاد کو پھر فرما برداری دی توقع، فرما برداری دی امید نہ رکھے۔ اللہ اکبر کبیرہ۔ کئی اولاداں جنہ والدین نو خوش کیتا، والدین کو دعاواں لیاں اور والدین دے فرما بردار کہلا کے جنت دے حقدار بنے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے پیارے پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی نے نام انہاں دا سعد ابن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ، کلمہ میرے سونے نبی دا پڑھ لیا ہے۔ مسلمان ہون تو بعد جدو اپنے گھر واپس گئے نے تے جا کے ویکھیا گھر دا منظر بڑا عجیب ہے۔ ماں نے سر تو دوپٹہ لایا ہوا ہے،
गर्मी दे अंदर शदीद धुप दे अंदर बैठी हुई है, खाना भी नहीं खाती, माँ पानी भी नहीं पींदी। अल्लाह अकबर कबीरा। साद कहते ने मैं आख्या अम्मा जी खाना खा लो, पानी पी लो, सिर ते कपड़ा ले लो, उठो मैं तुहाडी मंजी छावें कर दियां। ते माँ कहती है वे साद वे उस मुहम्मद दा मुरीद बन गया है, वे अपने प्यो दादे दे दीन नू छड़ दिता ही। जदों तक वापस अपने प्यो दादे दे दीन च नहीं आएगा, सुन ले मैं खाना भी कुछ नहीं, मैं पीना भी कुछ नहीं, मैं उठ के धुप्पियों भी छावें नहीं होना, मैं तेरे सिरे चढ़ के मरना है। फरमाते ने जिस दिन साद ईमान ले आया, जिस दिन साद ईमान ले आया, माँ उस दी सुन रोई, वे पुत्रा मैं ज्यों दी मर गई, एक ही जुल्म की तोई। वे जदों तक तीर नहीं छड़ेगा मैं तेरी गल मननी नहीं, खाना पीना कुछ नहीं। सहाबी रसूल परेशान है, अफसुरदा हालत दे अंदर अल्लाह दे नबी सोने दी खिदमत दे अंदर तशरीफ हाज़र होए। या रसूल अल्लाह अज़मैशां भारियां पै गईयां ने, या रसूल अल्लाह एक पासे माँ है, एक पासे अल्लाह दा रसूल है। माँ कहदी है अल्लाह दे रसूल नू छड्ड दे, ते कुरान कहदा माँ दी फरमा बरदारी करनी है, माँ प्यो दी ना फरमानी नहीं करनी। या रसूल अल्लाह मैनू दसो मेरे मसले दा हल की है। मेरे नबी सोने अजे खामोश ने, कुरान बोलिया ते की फरमाया, व इन जाहदाका अला अन तुशरिक बी मा लैसा लक बिही इल्मुन फला तुतिहुमा व साहिबहुमा फिद दुनिया मारूफा वत्तबे सबीला मन अनाबा इलैया सुम्मा इलैया मरजिउकुम फउनब्बिउकुम बिमा कुंतुम तामलून। अल्लाह फरमाते ने जिबरील ये ऐत कुरान दी लै जा ते मेरे पैगंबर सोने दे कल्बे अथर ते जाके ऐत मेरे वालों उतार, पैगाम दे कि मेरे पैगंबर सोने अपने सहाबी साद नू दसो बेशक वालिदैन दी फरमा बरदारी करनी है, इन्हां दे आखे लगना है, इज्जत करनी है, एहतराम करना है, लेकिन अगर तेरे वालिदैन तेनू अल्लाह नाल शिरक दा हुक्म देन ते फिर इन्हां दे आखे नहीं लगना। साद खुश हो गए, मेरे मसले दा हल निकल आया। अल्लाह ने कुरान नाज़िल कर दिता है, सोने पैगंबर दा ते मेरा साथ हुण छुट नहीं सकता। घर गए जाके वेख्या माँ उस हालत दे अंदर है। अम्मा जी उठो ना, मैं तुहानू मंजी छावें कर दियां, अम्मा जी उठो कुछ खा पी लवो। नहीं पुत्र मेरी गल मन, गल नहीं मनेगा ते मैं तेरी नहीं मनांगी। अल्लाह अकबर। साद कहंदा होवेगा अम्मा जान कोई शक नहीं, जेड़ी मीम माँ वाली है बड़ी मुकद्दस है, जेड़ी मीम माँ वाली है बड़ी प्यार वाली है, बड़ी मिठी है, बड़ी मुहब्बत वाली मीम है। पर अम्मा जी जिस मीम नाल तुसा मुकाबला पा लिया उस मीम वर्गी मीम दुनिया ते कोई नहीं। एक मीम माँ वाली ते दूसरी मीम क्यों भाई सारे बोलो केड़ी दूसरी? मीम मीम मुहम्मद दा मीम ओ नहीं,
میم میم محمد دا میم او نہیں جنوں آخ دے نے آمیم لوکی، ایتا میم محبت دا بیج لوکو، پر سمجھن پیج علیم فہیم لوکی، ایسے میم نے مولے ہے جگ سارا، ایسے میم نے مولے ہے جگ سارا، روم چین تائیں کرن تعظیم لوکی، اس میم نے میں سام مٹھا، ایویں ظاہر وچ کہن حکیم لوکی۔ اماں جی اس میم ورگا تے میم کوئی نہیں۔ اللہ اکبر، صادقیا سن مانی میری، صادقیا صادقیا سن مانی میری، جے تو 100 واری مر جاویں تے 100 واری پھر زندہ ہوویں، مینوں کلمہ پڑھ دیاں پاویں، نی جادوگر تو جس نو آکھیں، او جادوگر تو جس نو آکھیں، او جنت رائی وخاوے، جیڑا اس دے پچھے ٹر پے او کیوں نہ جنت جاوے۔ اماں سن لے میرا پیغام کیا ہے، سن لے میرا مشن آف لائف کیا ہے، زندگی دا مقصد کیا ہے، میں نہ چھوڑا ساتھ نبی دا، میں نہ چھوڑا ساتھ نبی دا، اماں چھوڑ دیاں گا تینوں، تیری خاطر میں سونے نو چھوڑا، یہ سودا نہیں پجدا مینوں۔ اللہ اکبر۔ معلوم ہوتا ہے والدین دی فرما برداری ادو تک جدو تک اللہ تے اللہ دے رسول دے احکام دے خود بھی پابند رہن، تینوں بھی پابندی دا حکم دین، تینوں اللہ تے اللہ دے رسول دی پابندی دا اللہ تے اللہ دے رسول دی مخالفت دا آرڈر دین، پھر اینا دی فرما برداری آپ پاویں اللہ تے اللہ دے رسول دے مخالف ہی ہون۔ ایک گل ذہن وچ رکھیا جی، ابراہیم دا باپ ابراہیم دا مخالف نہیں سی، مخالف سی نا، پھر بھی اپنے باپ دی فرما برداری کیتی۔ تیرے والدین پاویں اللہ تے اللہ دے رسول دے آپ مخالف ہون، جدوں تک تینوں مخالفت دا حکم نہ دین اونی دیر تک انہاں دا فرما بردار بن کے رہنا ہے، جدوں اللہ تے اللہ دے رسول دی مخالفت دا آرڈر دے دین پھر انہاں دی فرما برداری نہیں کرنی۔ اللہ اکبر۔ اور کچھ لوگ جو والدین دے نافرمان نے، فرما بردار سنے ہیں نا، اللہ ذوالجلال والاکرام قیامت دیاں دیوانہ تک نام روشن کر دیتا ہے۔ ابراہیم علیہ السلام دا نام روشن ہویا مشرک باپ دی فرما برداری دی وجہ تو، اسماعیل پیغمبر علیہ السلام دا نام روشن ہویا اللہ دے نبی دی اور اپنے باپ خلیل ابراہیم دی فرما برداری دی وجہ تو۔ آؤ نافرمان دا انجام سن لئیے۔ اللہ اکبر۔ بنی اسرائیل دے اندر ایک اللہ دا بہت بڑا ولی ہے، اور اس دا ذکر کسی عام کتاب دے اندر نہیں، صحیح بخاری شریف دے اندر آندا ہے۔ اس دا نام ہے جریج رحمت اللہ علیہ۔ کی نام ہے؟ جریج ولی۔ اللہ اکبر۔ انہیں الگ کتے جنگلہ دے اندر ڈیرا پایا ہوا ہے، کلی جی ایک بنائی ہے، اتھے اللہ دیاں عبادتاں کردا ہے۔ ایک دن ماں نے
اپنے دل دے ہتھوں مجبور ہو کے پروگرام بنایا کیوں نہ ہوئے کہ میں جا کے اپنے پتر جریج دی ملاقات کر کے آواں انہوں ویکھ کے آواں کس حال دے اندر ہے کنے دن ہو گئے نے پتر نے منہ نہیں وکھایا۔ اللہ اکبر۔ اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے اے ماں گئی ہے جا کے اس کلی دے باہر کھلو کے کہیں دیئے یا جریج یا جریج، وے جریج میرے پترا، وے جریج میرا بیٹا۔ جریج نفل ادا کر رہا ہے، اللہ دیاں عبادتاں دے اندر مشغول ہے، دل دے اندر خیال آیا ایک پاسے نماز ہے ایک پاسے ماں دی آواز ہے، ماں نال تے ملاقاتاں ہوندیاں ہی رہن گیاں کیوں نہ ہووے میں نماز پڑھ لواں۔ لیکن اللہ دے ولی کولو فیصلہ غلط ہو گیا۔ جریج کولو فیصلہ کیویں غلط ہویا؟ جیڑی نماز پیا پڑھدا سی او نفل سی تے ماں دی گل سننا فرض۔ جیڑی نماز پڑھ رہا سی او نفل سی تے ماں دی گل سننا سن لو۔ اج کوئی یہ بہانہ نہ بنائے میں تے قرآن پیا پڑھدا سا تے پیو جان ہی نہیں سی چھڑدا، واجاں ماری آوندا سی میں ہن قرآن پڑھنا سی کہ پیو دی سننی سی۔ او پیو دی سن تینوں قرآن نالوں بہتا ثواب ملے گا۔ تے کوئی بیٹی آکھے میں تے نماز تسبیح پڑھ دی ساں تے ماں نے جئی لہر بنی ہے بس آوازاں ماری گئی ہے میں تے بس غصہ ہی آ گیا مینوں۔ نا میری بہن تو ماں دی گل سن، نماز تسبیح نفل ہے، تہجد نفل ہے، اشراق نفل ہے، چاش نفل ہے، ماں دی گل سننا فرض ہے۔ ماں دی گل سن اللہ اینا چیزاں نالوں زیادہ ثواب عطا فرمان گے۔ اللہ اکبر۔ کی آندا جریج ماں نال تے پھر بھی ملاقاتاں ہو ہی جان گیاں تے ہن نماز تے نہیں چھڈنی میں۔ ماں آوازاں دیندی رہی اے نمازاں پڑھدا رہا، اخیر ماں نو جواب جدو کوئی نہ ملیا ماں مایوس ہو کے واپس چلی۔ کچھ دن گزرے پھر آئی اللہ دیاں مرضیاں، پتر پھر عبادت کر رہا ہے، پھر نفل پڑھ رہا ہے، ماں نے پھر آواز دیتی یا جریج یا جریج، اے جریج میرے بیٹیا۔ اللہ اکبر کبیرہ۔ جریج میری گل سن، پر جریج اجے بھی عبادت دے اندر مشغول ہے، ماں دی گل دا جواب دیتا ہی نہیں۔ ماں پھر واپس چلی گئی، تیسری بار پھر آندی ہے، پھر پتر نفل پڑھ رہا ہے۔ کیوں جی؟ اللہ دی حکمت، پتر پھر نفل پڑھ رہا ہے۔ ماں نے پھر آوازاں دیتیاں جریج پتر میں تینوں ملن واسطے آئی ہاں۔ جریج نے پھر کوئی جواب نہ دیتا۔ ماں دا دل دکھ گیا، کلیجہ ہل گیا، آنسواں پریاں نگاواں جدوں آسمان والوں اٹھائیاں اور کم دے ہاتھ، ضعیف ہاتھ اللہ دے سامنے بلند کیتے تے کی کہیں دیئے وے جریج تینوں تیسری وارا پتر ملن واسطے آئی ہاں، تو تے اگوں ہاں کرنا گوارا نہیں کیتا، جواب دینا گوارا نہیں کیتا۔ سن لے میں دکھی ہو کے جا رہی ہاں اور دکھ پرے الفاظ اپنی زبان تو نکال رہی ہاں کہ جنی دیر تک کسے فاحشہ اور بدکار عورت دا منہ نہ ویکھے اللہ تینوں انی دیر تک موت ہی نصیب نہ کرے۔ ایک کنے بد دعا دیتی ہے۔ آج جڑا سب تو وڈا ماں دا نافرمان ہوندہ ہے انہیں اپنی چاند گاڑی مگر رکشے مگر لکھایا ہوندہ ہے ماں کی دعا جنت کی ہوا، ماں کی دعا جنت کی ہوا۔ یہ تیرے تے ہوا حرام ہے بندہ پوچھے؟ آپ ماں دا دل دکھانا ہے۔ ایک تے سویرے ماں نو کروں گاڑا کٹ کے نکلنا ہے،
ماں دی بے عزتی کر کے نکلنا ہے. اتو سفر دے اندر گانا سنیا جا رہا ہے اور بےہودہ قسم دے ڈائیلاگ اور فلماں دیکھیاں جا رہی نے. تیرا کیڑے جگ بھلا ہوئے گا، نہ تو ماں دا فرما بردار نہ تو رب دا فرما بردار. اللہ اکبر. پتر جریج اونی دیر تک تینوں موت نہ آوے جدوں تک کسے فاحشہ عورت دا منہ نہ ویکھے. اے اللہ دا ولی جریج اللہ دیاں عبادتاں کر رہا ہے، نوافل پڑھ رہا ہے، نمازاں پڑھ رہا ہے. ادھروں پنڈ دیاں جوان لڑکیاں نے نماز دی حالت دے اندر ہی اللہ دے ولی جریج نو گریبان تو پھڑ لیا ہے، مارنا شروع کر دیندے نے. مار دے کلی وچوں باہر لے آئے، ککھاں دی کلی گرا دیتی، مکان ٹا دیتا، ویرانیاں ہو گئیاں. اللہ اکبر کبیرہ. اللہ دا ولی کہن لگا اے پنڈ والےو مینوں کیوں مار دیو؟ مینوں دسو تے میرا جرم کیا ہے، میرا گناہ کیے، میرا قصور کیے. کہیں دے نے اپنے آپ نو وڈا صوفی بنایا ہی، اوے وڈیا نمازیا، اوے وڈیا عبادت گزارا، اوے وڈیا سجدے دارا. اوے فلانے قبیلے دی ایک خوبصورت عورت ہے، او دے گھر ایک ناجائز بچہ پیدا ہویا ہے، نکاح اس عورت دا کوئی نہیں ہویا، بغیر نکاح دے اس عورت دے گھر بچہ پیدا ہویا ہے. تے اس عورت نے چودھریاں دے سامنے آپ اقرار کیتا ہے کہ اے بچہ جریج دا بیٹا ہے. جریج نے نعوذ باللہ میرے نال بدکاری کیتی، او دے سلے وچ اے بچہ پیدا ہویا ہے. جریج نے سوچیا تے ہوئے گا ماں دیاں بد دعاواں لگ گئی ہیں. اللہ اکبر. اچھا اے مار دے ڈیرے تے لے گئے، کٹہرے دے اندر کھڑیاں کر دیتا. اپنی زبان دے اندر عدالت سمجھ لو، عدالت دے اندر جا کے کھڑیاں کر دیتا. ہاں بھائی جریج یہ ہوئی عورت ہے، اے عورت بھی سامنے کھڑی ہے جیڑی کہیں دی ہے کہ اے بچہ جڑا پیدا ہویا ہے یہ جریج دا بچہ ہے. اللہ دا ولی کہنے لگا عورت نال مینوں کوئی سروکار نہیں، عورت نال میرا کوئی تعلق نہیں، لیکن یہ جڑا پیدا ہون والا بچہ ہے اے مینوں وکھاؤ، میں اے دے نال کوئی گل کرنی چاہنا. اللہ اکبر. اللہ دے ولی جریج نے بچے نو پکڑ لیا ہے، پکڑ کے اپنی گود دے اندر بٹھا لیا ہے، اور گود دے اندر بٹھا کے حدیث پاک دے اندر آندا ہے بچے دے پیٹ تے ہاتھ پھیریا ہے اور پوچھ دے نے بچیا ذرا بول کے دسنا تیرا باپ کون ہے؟ ادھروں اللہ دے سامنے اللہ دے ولی نے دعاواں کیتیاں. اللہ سونیا جے اج میری صفائی دے انتظام نہ کیتے تے نیک لوگ بدنام ہو جان گے. اللہ جے اج میریاں صفائیاں دے انتظام نہ کیتے نیک لوکاں دی بدنامی ہو جائے گی. اوے نیکاں دی بے عزتی کارن، نیکاں دی بے عزتی کارن تے راضی ہون ہزاراں، پر اپنے آپ نو شرم نہیں آؤندی اپنیاں کی کاراں. اللہ اکبر. اللہ نیک لوگ بدنام ہو جان گے. آج میری صفائی دا کوئی نہ کوئی انتظام فرما دے. بچے نے اب بچے نو اپنی گود دے اندر جریج نے بٹھایا ہے، پیٹ تے ہاتھ رکھیا ہے، پوچھیا پتر ذرا بول کے دسنا تیرا باپ کون ہے؟ کوٹ والے او دودھ پیندا بچہ بولیا ہے. میں اللہ دے ولی دی ولایت دا بھی قائل ہاں، اس دی کرامت دا بھی قائل ہاں، پر ولی انج دا ہوئے، ولی ایسا نہ ہوئے جنہوں ویکھیاں کھادا پیتا باہر پہ آوے.
اللہ دا ولی ایسا ہوئے کہ جیدہ ذکر میرے سونے نبی دی زبان تو نکلیا ہوئے اور بخاری شریف دے اندر 3-4 جگہ تے او دا واقعہ آیا ہوئے. کیوں بھئی پھر ایسے ولی دی خاک ساڑیاں اکھاں دا سرما, ایسے ولی دی جتی دی خاک ساڑیاں اکھاں دا سرما. اللہ اکبر. او دے نالین او دیاں جتیاں ساڑے سر دے تاج. اللہ ذوالجلال ایسے ولیاں دی مخالفت تو سارے انو محفوظ فرمائے. ایک جملہ یاد رکھ لو, تاریخی جملہ ہے, اپنے دلہ دے اندر منقش کر کے لے جاؤ, ذہنہ دے اندر جما کے لے جاؤ. جیڑا اللہ دے ولی دی توہین کرے وہ بے ایمان. میں ممبر رسول تے کھڑا ہو کے با وضو حالت دے اندر رمضان دیاں مبارک کڑیاں دے اندر بات کر رہے ہیں. جیڑا اللہ دے ولی دی توہین کرے وہ, بولو دے صحیح, تو انہوں کو شک ہے اس گل دے اندر؟ اچھا چلو سونے نبی دی ایک حدیث سنانا پھر بولیا جے. آپ نے فرمایا, اللہ فرماندے نے جیڑا میرے ولی نال دشمنی رکھدا ہے وہ میرے نال اعلان جنگ کردا ہے. جیڑا میرے ولی نال دشمنی رکھدا ہے وہ میرے نال اعلان جنگ کردا ہے. ہن بولو جیڑا ولی دا منکر ہے وہ پکا ہے نا بے ایمان؟ کئیاں دا شک اجے بھی نہیں نکلیا. اللہ اکبر. اللہ ہی کڈے تواڈے شک سارے. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ ہاں میں گل کر رہا سا, جیڑا ولی دی توہین کرے او بے ایمان ہے, لیکن جیڑا کسے بے ایمان نو ولی آکھے اس تو بڑا بے ایمان ہے. پیٹ تے ہاتھ رکھیا, پتر دس تیرا باپ کون ہے؟ دودھ پیندا بچہ بولیا, کہندا لوگو اس اللہ دے ولی جریج نو ایویں مار دے ہو, اے دے تے ایویں ظلم کر دے ہو, اے تے پاک ہے, میرا باپ تے فلانا بکریاں چارن والا چروایا ہے. اللہ اکبر. لیکن ماں دی بد دعا نے ولی نو پریشان کر دیتا ہے. ساڑی تو آڑی کی حیثیت ہے, ماں دی بد دعا نے اللہ دے ولی نو پریشان کر کے رکھ دیتا ہے. اللہ اکبر. اتھوں تک کہ ایک صحابی, انہاں دا نام ہے حضرت علقمہ رضی اللہ تعالی عنہ. اللہ اکبر. میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم دے صحابی نے آخری کڑیاں آ گئیاں لیکن جان نہیں نکل دی, مشکل بڑی بڑی ہوئی ہے. اللہ اکبر. اللہ دے پیغمبر سونے تک پیغام پہنچیا, یا رسول اللہ او تہاڈا صحابی علقمہ ہے, جان ہنسلی تے پھسی ہوئی ہے, جان نہیں نکل رہی. یا رسول اللہ بڑی تنگی دے اندر ہے, بڑی مشکل دے اندر ہے, چلو نا جا کے اللہ دے سامنے او دے گھر بہ کے کوئی دعا ہی کر دیو. آپ فرماندے نے جاؤ جا کے او دے کول کلمہ پڑھو, لا الہ الا اللہ دی تلقین کرو, ہو سکتا ہے او دی جان سوکھی نکل جائے. پھر صحابی آئے, یا رسول اللہ او دے بڑیاں مشکلاں بڑیاں ہویاں نے. آپ فرماندے نے پتہ کرو دے ماں باپ وچوں کوئی زندہ ہے وے کہ نہیں. پتہ کروایا, بڈی ضعیف العمر اماں جی, یا رسول اللہ دی ماں زندہ ہے. اچھا چلو پھر او دے نال ملاقات کریے. میرے آقا تشریف لے گئے, جاندیاں سار پوچھیا اماں اپنے بیٹے علقمہ تے تو ناراض تے نہیں؟ ماں کہندی ہے یا رسول اللہ سچی گل پوچھو تے میں ناراض نہیں. ہمیشہ اے اپنی بیوی پیچھے لگ کے میرا دل توڑیا کردا سی. یا رسول اللہ میرا دل دکھایا کردا سی, مینو پریشان کریا کردا سی, میری گل نو تے کچھ سمجھدا ہی نہیں سی, او دی گل ضرور مندا سی. یا رسول اللہ میرا دل دی وجہ تو بڑا دکھ ہے, میں پریشان ہاں. نہیں اماں جی اے تے راضی ہو جاؤ, اینو معاف کر دیو. نہیں نہیں یا رسول اللہ میں اینو معاف نہیں کرنا. اچھا بلال پیارے میرے بلال ذرا آ جنگراں وچوں لکڑیاں اکٹھیاں کر کے لیا. ماں کہندی ہے یا رسول اللہ لکڑیاں اکٹھیاں کر کے کی کرو گے؟ اماں جی تسی جو اپنے پتر نو معاف نہیں کر دیاں, اے دی جان پھسی ہوئی ہے تے میں انہاں لکڑیاں نو اگ لاواں گا, اگ دے اندر تیرے بیٹے نو سٹاں گا تاکہ دی جان سوکھی نکل جائے. کوٹ والے ماں ماں ہی ہوندی.
ماں ہی ہوندی ہے۔ جدو یہ گل سنی اللہ دے نبی سونے نو اگ دے اندر سٹن گے، ایدی جان سوکھی نکل جائے گی۔ ماں دے کلیجے نو رک پیا، دل نو ہول پے، یا رسول اللہ میں اپنی اکھاں دے سامنے اپنے پتر نو اگ وچ کیویں ڈگدیاں ویکھاں گی تے برداشت کراں گی۔ آپ فرما دے نے بی بی اس اگ دے اندر تو دا ڈگنا برداشت نہیں پئی کر دی تے جہنم دی اگ تے دے نالوں بھی بڑی ڈاٹی، جہنم دی اگ دے نالوں بھی زیادہ سخت ہے۔ ماں کہندی ہے یا رسول اللہ گواہ ہو جاؤ میں اپنے الکماں نو معاف کر دیتا ہے۔ ادھروں ماں نے معافیاں دے اعلان کیتے، ادھروں اللہ نے بھی اعلان معافی دا کر دیتا ہے۔ زبان تے کلمہ جاری ہویا ہے، ادھروں کلمے دے لفظ پورے ہوئے نے، ادھروں جسم وچوں روح پرواز کر گئی۔ اللہ اکبر۔ جنہ فرما برداریاں کیتیاں والدین انہاں واسطے جنت، جنہ نافرمانیاں کیتیاں اوہی والدین انہاں واسطے جہنم۔ اللہ ذوالجلال والاکرام سانو جنت دے سودے خریدن دی توفیق عطا فرمائے، جہنم دی گرم ہوا تو بھی اللہ سانو محفوظ فرمائے، اور اپنے والدین جنہ دے زندہ نے، دوویں زندہ نے یا ایک زندہ ہے، جڑے زندہ نے اللہ انہاں کولوں دعاواں لین دی توفیق عطا فرمائے، جڑے فوت ہو چکے نے انہاں واسطے اللہ سانو دعاواں کرن دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔